بسم الله الرحمن الرحيم. ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له. وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم. وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء. واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا
الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الحاقة ما الحاقة وما أدراك ما الحاقة كذب ثمود وعاد بالقارعة فأما ثمود فغلبوا بالطاغية آمنت بالله صدق الله العظيم اللہ سونا کرم بے مثال کردہ اللہ سونا کرم بے مثال کردہ کوئی منگے تے سہی مالا مال کردہ اللہ سونا کرم بے مثال کردہ اللہ سونا کرم بے مثال کردہ کوئی منگے تے سہی مالا مال کردہ دن چڑھ دیاں تارے جویں چھپ جاندے نے دن چڑھ دیاں تارے جویں چھپ جاندے نے ہوندی زندگی چو غم سارے مک جاندے نے جیڑا کلے اللہ تو سوال کردہ جیڑا کلے اللہ تو سوال کردہ اللہ سونا کرم بے مثال کردہ کوئی منگے تے سگی مالا مال کردہ انہوں کیرا فقیری نہیں پا سکدی بھوک ویڑے اوندے نہیں آ سکدی اوندے کیرا فقیری نہیں پا سکدی کدے بھوک اوندے ویڑے نہیں آ سکدی جیڑا کلے اللہ تو سوال کردہ اللہ سونا کرم بے مثال کردہ کوئی منگے تے سگی مالا مال کردہ معاف کر دے وے گر کوئی خطا کردہ معاف کر دے وے گر کوئی خطا کردہ دشمنانو بھی روزی عطا کردہ کوئی منگے تے سگی مالا مال کردہ اللہ سونا کرم بے مثال کردہ ہر قسم دی حمد و ثنا اللہ وحدہ لا شریک دی ذات بابرکت واسطے درود و سلام امام کائنات امام کل ختم الرسول انسانیت دے معلم اعظم کائنات دے رہبر و رہنما جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی دے محترم بزرگوں عزیز ساتھیوں نوجوان بھائیوں باحیا با پردہ اسلامی روحانی پردہ نشی میری ماں اور بہنوں دعا کے کہ اللہ ذوالجلال میری آج دی اس حاضرین اور تساں احباب دی تشریف آورین اپنی بارگاہ دی اندر قبول و منظور فرمائے حضرات زوکار اللہ پاک دا بہت شکر ہے کہ جس اللہ پاک نے سانو دنیا دی بھیڑ اندروں نکال کے اپنے پاک اور مقدس گھر دے اندر جمع ہو کے اپنے وقت نو قیمتی بنان دی توفیق عطا فرمائی اللہ پاک ساڈیاں غلطیاں ساڈے گناہ ساڈیاں خطاواں اپنی رحمت دے نال معاف فرمائے اج دے خطبہ جمعۃ المبارک دے اندر میں تساں حضرات دے سامنے سورہ الحاقہ دا ترجمہ اور تفسیر بیان کراں گا اے سورہ الحاقہ 29ویں پارے دے اندر موجود ہے اس سورت دیاں 52 آیات نے اور اس سورت دے 2 رکوع نے پہلے حصے دے اندر اللہ پاک نے میدان محشر اور جھٹلان والیاں دے انجام دا ذکر فرمایا اور دوسرے حصے دے اندر اللہ پاک نے شان قرآن دا نزول فرمایا اپنے قرآن دا شان بیان فرمایا دعا کرو اللہ پاک مینوں حق اور سچ بیان کرن دے اور سن سنا کے عمل کرن دی توفیق عطا فرمائے توجہ اللہ دا قرآن اللہ پاک نے قرآن پاک دے اندر فرمایا
اللہ فرماندے نے اے میرے محبوب پیغمبر امام الانبیاء حبیب کبریا والی بدغا بدر الدجا شمس الزغا خیر الورام جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دے نال پیار کرن والے دیوانے پروانے غور کرنا توجہ فرما لینا اللہ فرماندے نے الغاقہ تم الحاقہ وما ادراک ملحاقہ سچ ہون والی سچ ہو کے رہے گی تانوں کی پتہ کی چیز جڑی سچ ہون والی جنوں جھٹلایا قوم سمود نے بھی جھٹلایا جنوں جھٹلایا قوم عاد نے بھی جھٹلایا اے سارے نبیاں نے اپنی اپنی قوماں نو سمجھایا اپنی اپنی قوماں نو بلایا سارے نبیاں نے اپنی قوماں نو ایک رب دے سامنے جھکن واسطے بلایا اے نبی فرماندے نے او ساڈی قوم دے لوگو آ جاؤ ایک رب دے سامنے جھکن والے بن جاؤ آ جاؤ ایک رب دے سامنے سجدہ ریز ہو جاؤ آ جاؤ ایک رب دی عبادت کریا کرو اے قیامت آن والی ہے میدان محشر والے دن اٹھائے جاؤ گے اپنی آخرت دی فکر کر لو نا اے دنیا دی زندگی عارضی زندگی ہے اے دنیا دی زندگی عارضی زندگی ہے اے دنیا دی زندگی ختم ہونے والی ہے پھر دنیا تو چلے جانا ہے اے میدان محشر لگے گا رب دی عدالت لگی ہوئے گی رب دے سامنے بلائے جاؤ گے رب دی عدالت دے اندر کھڑے کیتے جاؤ گے اوتھے اچھائی دا بدلہ اچھا ملے گا برائی دا بدلہ برا ملے گا کائنات دے لوگوں رب دے نبیاں نے اپنی قوماں نو سمجھایا اے قوم عاد نے اپنی قوم نو سمجھایا اے حضرت عاد نبی نے اپنی قوم دیاں لوکاں نو سمجھایا آ جاؤ ایک رب دے سامنے جھکن والے بن جاؤ ایک رب دے عبادت کریا کرو ایک رب دے سامنے سجدہ کریا کرو اے قوم عاد اتنے بڑے قد نے جویں کھجوراں دے درخت ہوندے نے اتنے بڑے قد والے لوگ سن اے بڑے بہادر دے بڑے طاقت والے انہاں آکھیا عاد بلا نہ اپنے رب نو بلا اساں تیرا رب دا مقابلہ کران گے سانو کسے رب نے پیدا نہیں کیتا اساں تیرے رب نو نہیں جان دے اساں تیرے رب دے سامنے سجدہ نہیں کر سکدے اے قوم عاد تے قوم سمود دے لوگ سن اے سمجھدے سن موت نے نہیں آنا میدان محشر والے دن اٹھایا نہیں جانا اساں ہمیشہ دنیا دے اندر زندہ رہاں گے مالک کائنات فرماندے نے فاما سمود فاغلقوا بالطاغیہ واما عاد فاغلقوا بريح صرصر عاتیہ سخرها علیہم سبع لیال وثمانیۃ ایام حسوما فتر القوم فیہا سرعا کأنہم اعجاز نخل خاویہ مالک کائنات فرماندے نے ایک قوم نو تے اساں انج ہلاک کر دیتا ایک قوم نو تے انج تباہ و برباد کر دیتا ایک آواز آئی ہے اتنی زوردار آواز آئی ہے اے لوکاں دے کناں دے پردے پھٹ گئے نے اے آواز سن کے لوگ ختم ہو گئے نے اللہ پاک فرماندے نے دوسری قوم نو اساں انج ہلاک فرمایا مالک کائنات فرماندے نے اساں فرشتیاں نو بھی حکم نہیں دیتا اے درندیاں پرندیاں نو بھی حکم نہیں دیتا اے جنات نو بھی حکم نہیں دیتا بلکہ ہواواں نو حکم دے دیتا ہے اج ہوا چلے ساڈے چہریاں تے رونق آ جاندی ہے ساڈے جانوراں دے چہریاں تے رونق آ جاندی ہے اج ہوا چلے ساڈی زمین تے سبزہ اگ جاندا ہے ایک ہوا چلائی ہے رب نے چلائی ہے اتنی تیز ہوا چلی ہے اس ہوا نے مرداں نو بھی اٹھا لیا اس ہوا نے عورتاں نو بھی اٹھا لیا اس ہوا نے بزرگاں نو بھی اٹھا لیا اس ہوا نے جانوراں نو بھی اٹھا لیا اتنی تیز اللہ پاک نے ہوا چلائی ہے انہاں قوم سمود دے لوکاں دی اللہ پاک نے بستیاں نو اٹھا لیا آسمان تو لے جا کے الٹیاں کر دیتا انہاں دیاں بستیاں نو آسمان تو لے جا کے الٹیاں کر دیتا مالک کائنات فرماندے نے فَهَلْ تَرَى لَهُم مِّن بَاقِيَةٍ فَهَلْ تَرَى لَهُم مِّن بَاقِيَةٍ
انہاں وچوں پھر کوئی باقی بچیا نہیں۔ اے کون سن؟ رب نو جھٹلان والے، اللہ پاک دیاں نافرمانیاں کرن والے۔ اللہ پاک نے فرشتیاں نو بھی حکم نہیں دیتا، جنات نو بھی حکم نہیں دیتا، درندیاں پرندیاں نو حکم نہیں دیتا، بلکہ مالک کائنات نے ہواواں نو حکم دے دیتا۔ اتنی تیز ہوا چلی ہے، مرداں نو بھی اٹھا لیا گیا، عورتاں نو بھی اٹھا لیا گیا، اے بزرگاں جانوراں نو بھی اٹھا لیا گیا۔ ہوا نے سب کچھ اٹھا لیا، انہاں دیاں بستیاں نو اٹھا لیا، آسمان تو لے جا کے الٹیاں کر دیتا۔ مالک کائنات فرماندے نے پاگل ترا لہم من باقیا، پھر انہاں وچوں کوئی باقی بچیا نہیں۔ امام ابن کثیر رحمہ اللہ نے اپنی کتاب دے اندر لکھیا اللہ پاک نے اس قدر ہوا نو چلایا، اللہ پاک نے ہوا نو بند کر دیتا، کوئی بھی ہوا دا دروازہ نہیں کھلیا۔ اے انگوٹھی دا جڑا نگ ہے صرف اتنا کو سوراخ اللہ پاک نے ہوا دا کیتا ہے جن نے انہاں دیاں قوماں نو تباہ و برباد کر دیتا ہے۔ کون لوگ نے؟ رب نو جھٹلان والے۔ توجہ، اللہ دا قرآن، اللہ پاک نے قرآن پاک دے اندر فرمایا میرے محبوب پیغمبر علیہ الصلوۃ والسلام نال پیار کرنے والے آمینہ دے لال نال محبت کرنے والے دیوانے پروانے غور کرنا، توجہ فرما لینا۔ مالک کائنات فرماتے نے باقل ترا لہم من باقیا وجاء فرعون ومن قبله والمؤتفقات بالخاطئہ وعصوا رسول ربهم فأخذهم أخذة رابیہ انا لما طغى الماء حملناکم فی الجاریہ۔ اللہ پاک فرماندے نے اے میرے نبی اپنی قوم دیاں لوکاں نو اے فرعون دے واقعات بیان کر کے سنا دے۔ اے فرعون بنی اسرائیل دی زمین تے حکومت کرن والا، اے خدائی دعویٰ کرن والا، بنی اسرائیل دے پتراں نو تے ذبح کر دیندا، اے بیٹیاں نو زندہ قتل کر دیندا، اے بیٹیاں نو زندہ رہن دیندا۔ اے فرعون کون ہے؟ انا ربکم الاعلی، انا ربکم الاعلی، اپنے آپ نو رب کہلان والا۔ کائنات دے لوگوں میرے رب نو جھٹلایا، فرعون دیاں قوماں نے جھٹلایا۔ اے فرعون نے اللہ پاک دیاں نافرمانیاں کیتیاں، عرشاں والے رب رحمان نو جھٹلایا۔ اللہ پاک نے فرعون دیاں قوماں نو بھی تباہ و برباد کر دیتا۔ مالک کائنات نے فرعون دیاں قوماں نو تباہ و برباد کر دیتا۔ اللہ فرماندے نے انا لما طغى الماء حملناکم فی الجاریہ لنجعلها لکم تذکرۃ وتعیہا اذن واعیہ۔ مالک کائنات فرماندے نے یاد کرو نا حضرت نوح نبی نے اپنی قوم دیاں لوکاں نو سمجھایا، اے 950 سال تبلیغ کیتی ہے، 950 سال تبلیغ کیتی ہے، اپنی قوم دیاں لوکاں نو سمجھایا۔ فرماندے نے آ جاؤ ایک رب دے سامنے جھکن والے بن جاؤ، ایک رب دی عبادت کریا کرو، ایک رب دے سامنے دعاواں کریا کرو۔ اے نوح نبی دی قوم نے انکار کر دیتا۔ حضرت نوح نبی فرماندے نے اللہ سونیا میں اپنی قوم دیاں لوکاں نو سمجھایا، ایک ایک کر کے سمجھایا، مجمعاں دے اندر سمجھایا، انہاں دے گھراں دے اندر جا کے سمجھایا، اللہ سونیا پہاڑاں تے جا کے سمجھایا، لیکن میرے قوم والیاں نے نافرمانیاں کیتیاں نے۔ اللہ سونیا انہاں تینوں نہیں منیا، انہاں مینوں نہیں منیا۔ اللہ سونیا میں بدعا کرنا وا میری قوم نو تباہ و برباد کر دے۔ اللہ میں بدعا کرنا وا میری قوم نو تباہ و برباد کر دے۔ ادھر حضرت نوح نبی نے بدعا کی ہے، کائنات لوگوں زمین نے بھی پانی نکالنا شروع کر دیتا۔ مالک کائنات فرماتے نے اے نوح نبی ایک کشتی بنا، اس کشتی دے اندر مومن مرد مسلمان عورتاں نو بٹھا لے، جڑے فرما بردار نے انہاں نو کشتی دے اندر سوار کر۔ حضرت نوح نبی نے کشتی دے اندر سوار کر لیا، ادھروں زمین نے بھی پانی نکالنا شروع کر دیتا، آسمان نے بھی پانی نکالنا شروع کر دیتا۔ اے پہاڑ نے پہاڑ دے پتھراں دے ہوندے نے، اے پہاڑاں نے بھی پانی نکالنا شروع کر دیتا۔ اے لوکاں دے گھراں وچوں پانی نکل رہا وے، اے دیواراں وچوں پانی نکل رہا، اے پوری زمین تے پانی پانی ہو گیا، پوری زمین تے پانی پانی ہو گیا۔ کائنات دے لوگوں نوح نبی نو کشتی دے اندر بچان والا کون ہے؟
جدو عذاب آ جائے نا عذاب پھر کوئی باقی نہیں بچتا سب کچھ تباہ و برباد ہو جاتا حالاں ساری زمین تے پانی پانی ہو گیا نوح نبی دے جڑے قوم والے منن والے سن کشتی دے اندر سوار ہو گئے انہاں نوں بچان والا کون ہے اللہ پاک دیاں بے شمار شاناں نے کیڑیاں کیڑیاں شاناں دا انکار کرو گے جھٹلان والیاں نے رب نوں جھٹلایا اج آئے دن اساں رب دیاں نافرمانیاں کرنے اساں بھی اپنے رب نوں جھٹلانے مسجد دے اندر اذان دی آواز آندی ہے حی علی الصلاۃ آؤ نماز دی طرف حی علی الفلاح آؤ کامیابی دی طرف اساں کامیابی اپنے کاروبار دے اندر تلاش کرنے اساں آئے دن نبی پاک دیاں نافرمانیاں نبی پاک دی سیرت دا انکار کرنے نبی پاک دی سنت دا انکار کرنے اللہ پاک نوں اساں جھٹلا دتا ہے رب دے آکھے نہیں لگدے جڑے لوکاں نے رب نوں جھٹلایا انہاں تے رب دا عذاب آیا اللہ پاک نے انہاں نوں تباہ و برباد کر دیتا توجہ اللہ دا قرآن ہے اللہ پاک نے جڑے لوکاں نے رب نوں جھٹلایا رب دیاں نافرمانیاں کیتیاں اللہ پاک نے انہاں نوں تباہ و برباد کر دیتا کوئی بھی رب دیاں شاناں دا انکار کر سکدا اللہ پاک دیاں شاناں دا کوئی انکار نہیں کر سکدا توجہ اللہ کون کرے انکار تیریاں شاناں دا کون کرے انکار تیریاں شاناں دا تو ہے مالک کلا زمین و آسماناں دا اللہ کون کرے انکار تیریاں شاناں دا اللہ تو اے مخلوق بکری بنائیے کوئی تیرا باغی تے کوئی شہدائیے کئیاں ساری عمر نہ نیندی کئی لب دے پھرن مسیدی شوق آساناں دا اللہ کون کرے انکار تیریاں شاناں دا اللہ کون کرے انکار تیریاں شاناں دا جڑے لوکی اللہ تیرے درے اتے آندے نے بھر بھر جولیاں او گھراں نوں لے جاندے نے تو ڈاڈا گئے لجپال تو رکھ نہیں آپ خیال اپنے مہماناں دا اللہ کون کرے انکار تیریاں شاناں دا رب دیاں شاناں دا انکار کر سکتے نہیں اللہ پاک نے سانو انسان بنایا اشرف المخلوقات بنایا مسلماناں دے گھراں دے اندر پیدا فرمایا اساں رب دیاں ہی نافرمانیاں کرنے رب دیاں ہی بغاوتاں کرنے نبی پاک دی سیرت دے مطابق اپنی زندگی نہیں گزارتے توجہ اللہ دا قرآن اللہ پاک نے قرآن پاک دے اندر فرمایا میرے محبوب پیغمبر علیہ الصلوۃ والسلام نال پیار کرن والے آمینہ دے لال نال محبت کرن والے دیوانے پروانے غور کرنا توجہ فرما لینا مالک کائنات فرماندے نے فائزا نوبگا بالسور نفخۃ واحدہ وحملت الارض والجبال ودکتا دکتا واحدہ ویومئذ وقعت الواقعہ وانشقت السماء واقعہ یومئذ واقعہ اللہ پاک فرماندے نے کا وقت آئے گا جدو سور پھونک دیتا جائے گا جدو زمین اٹھا لے جائے گی اے پہاڑ اٹھا لے جان گے پھر قیامت واقعہ ہو جائے گی کائنات دے لوگوں جمعے والے دن قیامت آئے گی اے جمعے والا دن ہوئے گا لوگ اپنے کاروبار دی طرف جاندے ہون گے اے بچے سکولاں دی طرف جاندے ہون گے لوگ اپنے دفتراں دی طرف جاندے ہون گے پھر اچانک ایک زوردار آواز آئے گی ایک زوردار آواز آئے گی اے لوکاں دے کناں دے پردے پھٹ جان گے اے مردے کھڑے ہو جان گے قبراں دے منہ پھٹ جان گے لوگ کہن گے اج تو پہلا اساں انج دی آواز تے سنی کوئی نہیں اے کیڑی آواز ہے ہر بندے دے کان دے اندر آواز آئے گی کائنات دے لوگوں قیامت والا دن ہوئے گا جدوں قیامت واقعہ ہو جائے گی انسان مر جان گے حیوان مر جان گے کائنات دے لوگوں پرندے درندے مر
مر جان گے جانور مر جان گے مالک کائنات فرماندے نے ون شقت السماء وہی یومئذ واغیہ اے جڑا آسمان ہے آسمان بھی ریزہ ریزہ ہو جائے گا آسمان بھی ریزہ ریزہ ہو جائے گا آج اساں سمجھنے آسمان بڑا مضبوط ہے مشرق ول ویکھنے کنارہ نظر نہیں آندا مغرب ول ویکھنے کنارہ نظر نہیں آندا نہ کوئی ستون نظر آندا نہ کوئی پلر نظر آندا ہے اساں سمجھنے آسمان بڑا مضبوط ہے مالک کائنات فرماندے نے ون شقت السماء واغیہ یومئذ واغیہ جدو قیامت برپا ہوئے گی آسمان بھی ریزہ ریزہ ہو جائے گا اے آسمان گر جائے گا اللہ پاک فرماندے نے والملک علی ارجائہا ویحمل عرش ربک فوقہم یومئذ ثمانیہ یومئذ تورزون لا تخفی منکم خافیہ قیامت والا دن ہوئے گا اللہ پاک دے 8 فرشتے رب دا عرش لے کے آن گے رب دا عرش لے کے آن گے اللہ فرماندے نے وَإِذَا الْقُبُورُ بُعْثِرَتْ وَإِذَا الْقُبُورُ بُعْثِرَتْ عَلِمَتْ نَفْسٌ مَا قَدَّمَتْ وَأَخَّرَتْ اے قبراں دے منہ کھول دیتے جان گے پھر بندہ گمان کرے گا میں دنیا تے کی چھڑ کے آیا تے آخرت واسطے کی لے کے آیا مالک کائنات فرماندے نے یا ایھا الانسان ما غرک بربک القدیم پھر بندہ گمان کرے گا میں دنیا دے اندر کی چھڑ کے آیا آخرت واسطے کی لے کے آیا قبراں دے منہ کھول دیتے جان گے اللہ پاک فرماندے نے فَأَمَّا مَنْ أُوتِیَ کِتَابَهُ بِشِمَالِهِ فَيَقُولُ هَاؤُمُ اقْرَءُوا کِتَابِیَهْ کائنات کے لوگوں قیامت والا دن ہوئے گا اللہ پاک بڑے جلال اندر ہوں گے بڑے غصے اندر ہوں گے مالک کائنات فرمان کے جاؤ فرشتوں میرا آسمان میرا عرش لے کے آؤ اللہ پاک دے فرشتے جان گے 8 فرشتے جان گے اے اللہ پاک دا عرش لے کے آن گے اللہ پاک کرسی دے سوار ہوں گے توجہ اللہ دا قرآن اے اللہ پاک نے قرآن پاک دے اندر فرمایا توجہ میرے محبوب پیغمبر علیہ الصلوۃ والسلام نال پیار کرنے والے آمینہ دلال نال محبت کرنے والے دیوانے پروانے غور کرنا توجہ فرما لینا مالک کائنات فرماندے نے فَأَمَّا مَنْ أُوتِیَ کِتَابَهُ بِیَمِینِهِ فَیَقُولُ هَاؤُمُ اقْرَءُوا کِتَابِیَهْ کائنات دے لوگوں ایک گناہگار بندے نو رب دے سامنے لے آندا جائے گا اللہ پاک فرمان کے لے آؤ میں اندا نامہ اعمال بھی لے کے آؤ اندا نیکیاں تے بدیاں والا رجسٹر لے کے آؤ اے بندے دے سامنے لے آندا جائے گا کائنات دے لوگوں اس رجسٹر دے اندر تے کوئی بھی گل چھپی نہیں رہے گی اے سامنے آ جائے گا جوا کھیلدا رہیا سامنے آ جائے گا اے شرابا پیندا رہیا سامنے آ جائے گا زنا کردا رہیا سامنے آ جائے گا دن دے گناہ بھی سامنے آ جان گے رات دے گناہ بھی سامنے آ جان گے صبح دے گناہ بھی سامنے آ جان گے شام دے گناہ بھی سامنے آ جان گے مسجد عائشہ دے اندر آنے والے ہو پروانے ہو قرآن دے ہو آج تساں بھی اپنے گریبان دے اندر نظر مارو نا میں بھی اپنے گریبان دے اندر نظر مارنا وا یاد کرو نا اللہ پاک سانو بلائے اساں اپنے گناہاں نوں کیویں یاد کران گے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا بہترین ہے او انسان جیڑا اپنے گناہاں دیاں معافیاں منگدا ہے بہترین ہے او بندہ جیڑا اپنے گناہاں نوں یاد کر کر کے اپنے رب کولوں معافیاں منگدا ہے کائنات دے لوگوں قیامت والا دن ہوئے گا جدوں نیکیاں اور بدیاں گنیاں نہیں جان گیاں بلکہ تولیاں جان گیاں اے نیکیاں اور بدیاں نوں تولیا جائے گا چنگے عمل کرن والے ہو نمازاں پڑھن والے ہو اے صدقہ خیرات کرن والے ہو روزے رکھن والے ہو نبی پاک دے فرما برداری کرن والے ہو قیامت والا دن ہوئے گا مالک کائنات فرمان گے فَأَمَّا مَنْ أُوتِیَ کِتَابَهُ بِیَمِینِهِ فَیَقُولُ هَاؤُمُ اقْرَءُوا کِتَابِیَهْ ایک بندے نو لے آندا جائے گا اللہ پاک فرمان گے پڑھنا اپنی نیکیاں پڑھ اپنے گناہ پڑھنا اندا نامہ اعمال اندے سامنے رکھ دیتا جائے گا اے بندہ اپنے گناہاں نو پڑھدا جائے گا اے جسم تے کب کبھی تے لرزہ داری ہو جائے گا بندہ دل دے اندر خیال کرے گا آج میری خیر نہیں ہے
اج میری خیر نہیں ہے، اندے اندر تے سارے گناہ ہی گناہ نظر آ رہے نے۔ پھر ورکا اگے پلٹے گا، ادھر نیکیاں شروع ہو جان گیاں، اس بندے دیاں نیکیاں شروع ہو جان گیاں، حوصلہ بڑھتا جائے گا بڑھتا جائے گا، بندہ کہے گا کوئی گل نہیں، گناہ کیتے نے تے نیکیاں بھی تے کیتیاں نے، گناہ کیتے نے نیکیاں بھی تے کرتا رہا وا۔ انسان ہے نہ گناہ ہو جاندے نے، انسان ہے گناہگار خطاکار سیاکار گناہ ہو جاندے نے۔ بہترین انسان او ہے جڑا اپنے گناہاں دیاں معافیاں منگدا ہے۔ کائنات دے لوگوں بندہ کہے گا فَأَمَّا مَنْ أُوتِيَ كِتَابَهُ بِيَمِينِهِ فَيَقُولُ هَاؤُمُ اقْرَءُوا كِتَابِيَهْ، اے بندے دے لرزہ تے کبھی تاری ہو جائے گی، اپنے گناہوں کو پڑھتا جائے گا تے پریشان ہو جائے گا، میں تے گناہ کرتا رہا، پھر نیکیاں پڑھنیاں شروع کرے گا، کہے گا خیر ہے اگر گناہ کیتے نے تے نیکیاں بھی تے کیتیاں نے۔ دنیا جہان دے لوگوں نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا جڑا بندہ ساری زندگی پاویں گناہاں دے اندر گزر گئی، دن رات گناہ ہی کرتا رہا، اللہ پاک اس بندے دے گناہاں نو معاف کر دین گے، شرط ہے کہ شرک نہ کیتا ہوئے۔ جس بندے نے شرک کیتا ہویا اللہ پاک انہوں معاف نہیں کرن گے۔ ایک بندہ ساری زندگی نمازاں روزے صدقہ خیرات کرن والا لیکن شرک دے اندر بھی مبتلا رہا تے اللہ پاک انہوں معاف نہیں کرن گے۔ شرک کیا ہے؟ رب کو علاوہ غیراں نو پکارنا، رب کو علاوہ لوکاں دے در تے جا کے سجدے کرنا، متھے ٹیکنا۔ کائنات دے لوگوں ایک بندہ 10 سال رب کو رو رو کے پتر منگدا رہا، اللہ پاک نے نہ دیتا، 11ویں سال فلاں سرکار دے بوئے تے چلا گیا، شرک کر بیٹھا، اللہ پاک ایسے بندے نو معاف نہیں کرن گے۔ مالک کائنات فرماندے نے نبی پاک صلی اللہ علیہ وسلم دعا کر رہے نے اللہ سونیا میرا چچا مینوں پالن والا میریاں خدمتاں کرن والا دنیا تو چلا گیا ہے، اللہ میرے چچا نو معاف کر دے۔ اللہ پاک فرماندے نے ما کان للنبی والذین آمنوا ان یستغفروا للمشرکین، میں کسی نبی نو بھی اجازت نہیں دیندا مشرک واسطے دعا کرے، میں کسی نبی نو بھی اجازت نہیں دیتا کہ مشرکاں واسطے دعا کرے۔ اے جنہاں نو تسی پکار دے ہو پوج دے ہو سجدے کر دے ہو، قرآن کہندا ہے اے تے ایک مکھی دا پر بھی نہیں بنا سکدے، اے دنیا دیاں ساریاں طاقتاں مل جان، دنیا دا سارا مٹیریل جمع ہو جائے، ایک مکھی دا پر بھی نہیں بنا سکدا۔ مکھی دا پر بنانا تے بعد دی گل ہے، اگر مکھی انہاں دے کھانے وچوں کوئی لقمہ لے جائے اے تے او بھی واپس نہیں لے سکدے، اے پھر دھیاں پتر میں دے سکتے ہیں۔ توجہ اللہ دا قرآن، اللہ پاک نے قرآن پاک دے اندر فرمایا میرے محبوب پیغمبر علیہ الصلوۃ والسلام نال پیار کرن والے آمینہ دے لال نال محبت کرن والے دیوانے پروانے غور کرنا توجہ فرما لینا۔ مالک کائنات فرمان کے لے آؤ نا گناہگار بندے نو لے کے آؤ نا، اے گناہگار بندے نو اللہ پاک دے فرشتے آنکھ جھپکن تو پہلا حاضر کر دین گے۔ کائنات دے لوگ اس بندے نو لے آندا جائے گا، اللہ پاک فرمان کے دنیا دے اندر فلاں فلاں گناہ کرتا رہا ہے، بندہ کہے گا جی جی اللہ سونیا میں گناہ کرتا رہا ہوں، اللہ پاک فرمان کے آ نا میری چادر دے اندر آ، اللہ پاک اس بندے نو اپنے چادر دے اندر لپیٹ لین گے۔ اللہ پاک فرمان کے تو دنیا دے اندر لوکاں دے گناہاں تے پردے پاندا رہا، لوکاں دے عیباں تے پردے پاندا رہا، میں رب نے دنیا دے اندر بھی تیرے گناہاں نو چھپا دیتا، اج بھی تیرے گناہاں نو چھپا دینا وا۔ کائنات دے لوگوں دوسری روایت دے اندر انج لکھیا وے اللہ پاک فرماندے نے اے جڑا بندہ گناہ کردا رہا اے دنیا دے اندر اپنے بھائیاں دا خیال کرن والا، اے یتیماں دا خیال کرن والا، بیوہ عورتاں دا خیال کرن والا، اللہ پاک دے گناہاں نو نیکیاں دے اندر ملا دین گے، اللہ پاک دے گناہاں نو نیکیاں دے اندر ملا دین گے۔ کیوں؟ اپنے بھائیاں دا خیال کردا سی، بیوہ عورتاں دا خیال کردا سی، یتیماں مسکیناں دا خیال کردا سی، اپنے ماں باپ دیاں فرما برداریاں کردا سی، اللہ پاک دا نامہ اعمال دے اندر نیکیاں دا اضافہ کر دین گے۔ توجہ اللہ دا قرآن، اللہ پاک نے قرآن پاک دے اندر فرمایا
میرے محبوب پیغمبر علیہ الصلوۃ والسلام نال پیار کرن والے آمینہ دے لال نال محبت کرن والے ایمانیا پرمانیا غور کرنا توجہ فرما لینا مالک کائنات فرمان کے لے آؤ اس بندے نو میرے سامنے لے کے آؤ اللہ پاک اس بندے نو اپنے قریب بلان گے اللہ پاک فرمان گے فاما من اوتی کتابہ بیمینہ فیقول قوم اقرؤوا کتابیا ایندے دائیں ہاتھ دے اندر ایندا نامہ اعمال پکڑا دیتا جائے گا کائنات دے لوگوں دائیں ہاتھ دے اندر نامہ اعمال مل جائے گا اے بندہ خوشی دی وجہ تو دوڑتا جائے گا تے چلتا جائے گا سب تو پہلا اپنے باپ دے قریب جائے گا آکھے جا ابو جی ویکھو نا اج تہاڈا پتر کامیاب ہو گیا ویکھو نا اج میرے دائیں ہاتھ دے اندر نامہ اعمال مل گیا اج تہاڈا پتر کامیاب ہو گیا ابو جی تساں مینوں مسجد دے اندر نماز پڑھن واسطے بھیجیا کر دے تساں مینوں قرآن پڑھن واسطے بھیجیا کر دے میں مسجد دے اندر جمعہ پڑھن واسطے جایا کردا نبی پاک دی حدیث سن کے اندے تے عمل کریا کردا ابو جی ویکھو نا اج میں کامیاب ہو گیا اے بندہ چلدیاں چلدیاں اپنی ماں دے قریب جائے گا آکھے گا امی جی تساں آکھ دے سو نا میرا پتر کامیاب ہو جاوے اج ویکھو نا تہاڈا پتر کامیاب ہو گیا تساں صبح صبح مینوں مسجد دے اندر قرآن پڑھن واسطے بھیجیا کر دے امی جی ویکھو نا اج تہاڈا پتر کامیاب ہو گیا وے کائنات دے لوگوں بندہ چلدیاں اپنے استاد دے قریب جائے گا آکھے گا قاری صاحب تساں آکھ دے سو نا میرا شاگرد کامیاب ہو جاوے تساں مینوں قرآن پڑھایا نبی پاک دیاں حدیثاں پڑھائیاں قرآن پڑھن دا طریقہ بتلایا نماز پڑھن دا طریقہ سکھلایا ویکھو نا اج تہاڈا شاگرد کامیاب ہو گیا اے بندہ چلدیاں اپنے قوم دے قبیلے والیاں دے کول جائے گا آکھے گا میں نماز پڑھدا ساں تساں مینوں تانے تے مینے مار دے سو تساں آکھ دے سو اے تے مسلک چھڈ گیا اے تے کافر ہو گیا ایندا تے جنازہ پڑھنا بھی گناہ ویکھو نا اج میں کامیاب ہو گیا اج میں کامیاب ہو گیا کائنات دے لوگوں چلدیاں اللہ پاک دے قریب آئے گا آکھے گا اللہ سونیا میرے جو دائیں ہاتھ دے اندر نامہ اعمال مل گیا اللہ جی دسو نا جنت دے اندر جان دا طریقہ کیا ہے جنت دے اندر جان دا طریقہ کیا ہے کائنات دے لوگوں اللہ پاک فرمان گے اللہ پاک ایک ٹکٹ دے ہاتھ دے اندر پکڑا دین گے اس ٹکٹ تے لکھیا ہوئے گا بسم اللہ الرحمن الرحیم ھذا من کتاب اللہ ھذا من کتاب اللہ آج ٹرین دے اندر سفر کرنا ہوئے ٹکٹ ملتا ہے جہاز دے اندر سفر کرنا ہوئے ٹکٹ ملتا ہے ادھر جنت دے اندر جان واسطے بھی بندے نو اللہ ٹکٹ پکڑائے گا اللہ ٹکٹ پکڑائے گا اے بندہ چلدیاں جدوں پل صراط دے قریب آئے گا ایتھے لوگ پل صراط تو کٹ کے جہنم دے اندر جا رہے ہون گے اے کیڑی پل صراط ہے اے بال تو باریک تے تلوار تو زیادہ تیز ہے کائنات دے لوگوں فرشتے دے ول ویکھن گے تے گوریاں پان گے اے بندہ وکھائے گا مینوں جنت دا ٹکٹ مل گیا فرشتے نیویاں پا لین گے اے پل صراط تو انج گزر جائے گا جویں پانی گزر جاندا ہے جدو جنت دے اندر داخل ہون لگے گا تے پھر فرشتے سوال کرن گے دسنا تینوں جنت دے اندر جان دا طریقہ کنے دسیا تینوں کیویں پتہ سی ایویں میں جنت دے اندر چلا جاواں گا بندہ کہے گا انی ظننت انی ملاقن حسابیا انی ظننت انی ملاقن حسابیا مینوں قرآن نے دسیا نبی پاک دے فرمان نے دسیا ایک دن آن والا ہے حساب و کتاب دا ٹائم آئے گا ایک دن آن والے میں رب دی بارگاہ دے اندر اٹھایا جاواں گا ایک دن آن والے میں اپنی زندگی دا حساب دواں گا کائنات دے لوگ سوال کرن گے اے بندہ کہے گا فہو فی عیشۃ راضیہ فی جنت عالیہ اللہ پاک فرمان گے میرے بندے نو جنت دے اندر داخل کر دیو او جنت فی جنت عالیہ جیڑی سب تو اعلی ہے
اس جنت کے اندر بندے نو داخل کر دیتا جائے گا. کیڑی جنت ہے جن کے اندر دودھ تے شہد دیاں نہراں نے, شراب دیاں نہراں نے. کیڑی جنت ہے جن کے اندر سونے تے چاندی دے اللہ پاک نے محلات بنائے نے. اج دے بندہ 2 نمبر طریقے نال محل بناتا ہے. لوگ حسرت کرتے ہیں کاش یہ جگہ مینوں بھی ملدا. اے بندہ جڑا جنت کے اندر جائے گا, جدوں جنت کے اندر لوگ انہوں سوال کرن گے دنیا دی زندگی بہتر سی یا اے زندگی بہتر ہے, بندہ کہے گا دنیا دی زندگی تے عارضی زندگی, اصل زندگی تے میری ہون شروع ہوئی ہے. جنت کے اندر انہوں جناب 72 حوراں ملن گیاں. جڑا جنت کے اندر چلا جائے گا خیال کرے گا ادھروں حاضر ہو جائے گا. جیڑی چیز دا بھی خیال کرے گا سامنے حاضر ہو جائے گی. کیڑی جنت دی توجہ وچ جنتاں دے عجب نظارے ہون گے, اوتھے رحمتاں دے چلے دے فوارے ہون گے, موجاں لیندے اوتھے رب دے پیارے ہون گے. وچ جنتاں دے عجب نظارے ہون گے, جیڑا لیٹیا او لیٹیا ہی کھائی جاوے گا, جیڑی نعمت چاہے اوہ پائی جاوے گا. اوہ ملے گا جو سوچاں دے اشارے ہون گے. وچ جنتاں دے عجب نظارے ہون گے. انہی کوئی مچھی دی مہمانی ہوے گی, ہمیشہ رہن والی دی جوانی ہوے گی. 32 سالاں دے جوان اوتھے سارے ہون گے. وچ جنتاں دے عجب نظارے ہون گے. سونے چاندی دیاں اٹاں دی مغل ہون گے, جنتی کھاندے اوتھے ون سونے پھل ہون گے. اوہ ملے گا جو سوچاں دے اشارے ہون گے. وچ جنتاں دے عجب نظارے ہون گے. کڈا سونا سما پربہار ہوے گا, جدوں اللہ سونے دا دیدار ہوے گا. ویندے اوتھے رب نو سارے ہون گے. وچ جنتاں دے عجب نظارے ہون گے. جڑا بندہ جنت کے اندر چلا جائے گا دنیا دی زندگی نو بھول جائے گا. ایک بوڑھی مائی ہے, نبی پاک صلی اللہ علیہ وسلم فرماندے نے اما جی بوڑھیاں نے تے جنت کے اندر جانا ہی کوئی نہیں. اے بوڑھی مائی کہندی اللہ دے نبی جی میں نیکیاں کر کر کے تھک گئیاں, میں نمازاں پڑھ پڑھ کے بوڑھی ہو گئیاں, میں روزے رکھ رکھ کے بڑھاپے دے اندر آ گئیاں. تساں آکھیا بوڑھیاں نے جنت کے اندر جانا ہی نہیں. نبی پاک فرماندے نے بوڑھیاں نے اللہ پاک جوان کر کے جنت دا داخلہ نصیب کر دے گا. ایسی جوانی اللہ پاک عطا کرے گا جس کو بعد بڑھاپا نہیں آئے گا. یعنی اللہ پاک جوانی عطا کر کے جوان کر کے اللہ پاک جنت دا داخلہ نصیب کرے گا. توجہ اللہ دا قرآن, اللہ پاک نے قرآن پاک دے اندر فرمایا میرے محبوب پیغمبر علیہ الصلوۃ والسلام نال پیار کرن والے آمینہ دلال نال محبت کرن والے دیوانیاں پروانیاں غور کرنا توجہ فرما لینا. اے بندہ تے جنت دے اندر چلا گیا جن دے دائیں ہاتھ دے اندر ہوندا نامہ اعمال مل گیا, او بندہ تے جنت دے اندر چلا گیا. دوسرا بندہ مال کے کائنات فرمان کے بلاؤ نا, دوسرے بندے نو بلاؤ, حکم ہوئے گا ادھروں فرشتے حاضر کر دین گے. اللہ پاک فرمان کے لے آؤ نا اندے نامہ اعمال بھی لے کے آؤ نا, اندے نامہ اعمال اندے سامنے رکھ دیتے جان گے. کائنات دے لوگوں بندے نو پتہ تے پہلے ہی چل جائے گا میں ساری زندگی دے اندر نیک عمل تے کیتے ہی کوئی نہیں. بندہ ساری زندگی دے اندر پتہ تے پہلے ہی چل جائے گا. بندہ کہے گا میں تے ساری زندگی گناہ کردا رہا, میں تے ساری زندگی غلطیاں کردا رہا, میں تے ساری زندگی جھوٹ بولدا رہا, میری ساری زندگی گناہاں دے اندر گزر گئی, میری ساری زندگی غلطیاں دے اندر گزر گئی. اے اپنے گناہاں نو پڑھدا جائے گا تے پڑھدا جائے گا. اے بندہ زارو قطار روئی جائے گا, اپنے گناہاں نو پڑھدا جائے گا. اس دے اندر تے ایک بار بھی نہیں لکھیا اس بندے نے قرآن پڑھیا ہے, ایک بار بھی توبہ نہیں کیتی, ایک بار بھی اپنے گناہاں دیاں معافیاں نہیں منگیاں, ایک بار بھی نماز نہیں پڑھی, ایک بار بھی جمعہ نہیں پڑھیا, ایک بار بھی رب دے قرآن دیاں تلاوتاں نہیں کیتیاں. اللہ پاک فرمان کے وَأَمَّا مَنْ أُوتِيَ كِتَابَهُ بِشِمَالِهِ فَيَقُولُ هَاؤُمُ اقْرَءُوا كِتَابِيَهْ. مالک کائنات فرمان کے لے آؤ میں اندا نامہ اعمال اندے بائیں ہاتھ دے اندر پکڑا دو. بندہ کہے گا نہیں نہیں میں اپنا
नाम अमाल नहीं लेना, इहदे अंदर दे जहन्नम दा टिकट है, मैं जहन्नम दे अंदर नहीं जाना, मैं जहन्नम दे अज़ाबां नूं बर्दाश्त नहीं कर सकदा, मैं जहन्नम दियां सख्तियां नूं बर्दाश्त नहीं करदा। मालिक कायनात फरमाणगे फरिश्तेओ इहदा नामा अमाल इहदे पेट विचों दी गुजार के इहदे हथ दे अंदर पकड़ा दिओ। कायनात दे लोगो इहदे हथ दे अंदर इहदा नामा अमाल पकड़ा दिता जाएगा। फिर बंदा कहेगा हाय काश अज मेरा नामा अमाल मैनू ना दिता जांदा, काश अज नामा अमाल मेरे हथ दे अंदर ना पकड़ाया जांदा। फिर ख्याल करेगा दुनिया दे अंदर जदों मैनू मौत आई सी उदों ही मैं मिट्टी नाल मिट्टी बन जांदा, अज रब दी अदालत दे अंदर लिआंदा ना जांदा, अज रब दी अदालत दे अंदर उठाया ना जांदा। फिर बंदा गुमान करेगा काश मैनू दुनिया दे अंदर भेजिया ही ना जांदा, काश अल्लाह मैनू दुनिया दे अंदर पैदा ही ना करदा, अज मैं जहन्नम तो बच जाना सी, अज मैं जहन्नम दे अंदर नहीं जांदा। बंदा गुमान करेगा, फिर इहदे दिल दे अंदर ख्याल आएगा, बंदा सोचेगा कौन सी जेड़ा मैनू गुनाह कराने वाला, किंदी वजह तो मैं गुनाह करता रहा। फिर इहदे दिल दे अंदर ख्याल आएगा ए फलां बेली दी वजह तो मैं गुनाह करता रहा, ए जानी नूं मैं बेली बनाया ओ ते ज़ना छड़ गया, मैं सारी जिंदगी जानी बन गया। मैं शराबी नूं बेली बनाया ओ ते शराब छड़ गया, मैं सारी जिंदगी शराबां पींदा रहा। मैं जुएबाज नूं बेली बनाया ओ ते जुआ छड़ गया, मैं सारी जिंदगी जुआ खेलदा रहा। फिर बंदा कहेगा अज मेरे दोस्त भी मेरे काम नहीं आए, अज मेरे बेली भी मेरे काम नहीं आए। बंदा गुमान करेगा काश मैं फलां नूं बेली ना बनांदा, काश मैं फलां नूं बेली ना बनांदा। मालिक कायनात फरमांदे ने वलम अदरी मा हिसाबिया या लैतहा कानतिल काज़िया मा अगना अन्नी मालिया, माँ अगना अन्नी मालिया। बंदा कहेगा आज मैं हिसाब नहीं दे सकता, आज मैं अपनी जिंदगी का हिसाब नहीं दे सकता। वलम अदरी माँ हिसाबिया, मेरे को रब दे सामने हिसाब नहीं दिता जाना। या लैतहा कानतिल काज़िया माँ अगना अन्नी मालिया, आज मेरा माल भी मेरे काम ना आया, आज मेरिया दौलतां भी मेरे काम ना आईया। कायनात दे लोग उत्थे बंदा रोएगा ते कहेगा मैं सारी जिंदगी हराम कमांदा रहा। माँ अगना अन्नी मालिया, ओए जुल्म करन वालिया माँ अगना अन्नी मालिया, ज़्यादती करन वालिया माँ अगना अन्नी मालिया, लोकां दे हक मारन वालिया ओते की कवेगा माँ अगना अन्नी मालिया। ए लोकां दे जुल्म करन वालिया ज़्यादतियां करन वालिया ओते की आखेगा माँ अगना अन्नी मालिया। बंदा कहेगा खाला का अन्नी सुल्तानिया, खाला का अन्नी सुल्तानिया, आज मेरी चौधराहट भी मेरे काम ना आई, आज मेरी सल्तनत भी मेरे काम ना आई, आज मेरी बादशाहत भी मेरे काम ना आई। बंदा कहेगा कोई है जेड़ा मैनू रब दे अज़ाबां तो बचा लवे। इधरों आवाज आएगी खुज़ूहु फगुल्लो सुम्मल जहीम सल्लो सुम्मा फी सिलसिलतिन ज़रउहा सबऊना ज़िराअन फस्लुको। अल्लाह पाक फरमान के फरिश्तेओ पकड़ लवो इस बदबख्त नू, अल्लाह पाक फरमान के पकड़ लवो इस बदबख्त नू, जहन्नम दे अंदर ले जाओ। नबी पाक ने फरमाया अल्लाह पाक हुक्म देणगे 70,000 फरिश्ते इनदी तरफ दौड़ पैणगे। बंदा एक है फरिश्ते 70,000 फरिश्ते इनदी तरफ दौड़ पैणगे। खुज़ूहु फगुल्लो सुम्मल जहीम सल्लो, इन्हू ले जाओ जहन्नम दे अंदर। सुम्मा फी सिलसिलतिन ज़रउहा सबऊना ज़िराअन फस्लुको, इन्हू 70 गज लंबी जंजीर दे अंदर जकड़ दिओ, 70 गज लंबी जंजीर दे अंदर जकड़ दिता जाएगा। ए कौन है जेड़ा आख्या करदा सी इन्नहु काना ला युमिनु बिल्लाहिल अज़ीम, ए कौन है जिन्हें मैं अजीम रब रहमान को भी नहीं पहचानिया।
جنہیں میں عظیم رب رحمان تے ایمان نہ لے آندا اللہ پاک فرمان کے خصوص پکڑ ثم الجحیم صلو فرشتوں پکڑ لو ادھر حکم ہوئے گا فرشتے حاضر ہو جان گے 70,000 فرشتے اس بندے کی طرف دوڑ پین گے یہ پکڑ کے جہنم دے اندر لے کے جان گے کائنات دے لوگوں جہنم دے اندر لے کے جان گے جدو جہنم دے سب تو نچلے گڑے دے اندر اس بندے نو سٹیا جائے گا پھر بندہ کہے گا والا یغز علی طعام المسکین جدو ان دے دروازے تے کوئی مسکین آ جاندا کوئی یتیم آ جاندا کوئی غریب آ جاندا اے آکھدا مینوں 200 دے دے میں ایک ٹائم دا کھانا کھا لواں مینوں 2000 دے دے مینوں واٹر پروف چادر لے کے اپنی جھونپڑی بنا لواں میں سردی تو بچ جاواں انہیں تیریاں کوٹھیاں ول بھی نہیں ویکھیا تیرے مربیاں وال بھی نہیں ویکھیا تینوں کوٹھیاں دین والا کون ہے تینوں زمیناں دین والا کون ہے اے تینوں گڈیاں دے کھڈان والا کون ہے انہیں صرف 200 منگیا کہ میں کھانا کھا لواں ولا یحض علی طعام المسکین لیکن تو مسکین دا خیال نہ کیتا جدو جہنم دے اندر جائے گا اللہ پاک فرمان گے اے بندہ جہنم دے اندر چلا جائے گا اوتھے بندے نوں اتنی تیز پیاس لگے گی اتنی تیز پیاس لگے گی اج سانوں پیاس لگی ہوے نا 4-5 دناں دی پیاس لگی ہوئے سانو گندا پانی بھی ملے تے اساں پین واسطے تیار ہو جانے ہیں کیوں پیاس بجھانی ہے اے بندہ جدو جہنم دے اندر جائے گا نو پیاس لگے گی اے جڑا ریشہ تے پیپ اے دے سامنے لے آندا جائے گا اتنا گرم ہوئے گا ریشہ تے پیپ اس گناہگار بندے نو لے کے دے سامنے لے کے آن گے فرشتے کائنات دے لوگ پین تو بھی انکار نہیں کر سکتا پیاس اتنی لگی ہے اے پیے گا تے اندر دیاں آنگڑیاں سڑ جان گیاں ان دی پیاس ختم نہیں ہوئے گی بلکہ اس بندے دی پیاس اور زیادہ بڑھ جائے گی پھر اینو بھوک لگے گی ہے جڑے کیکر دے کنڈے ہوندے نے اینو کھانے واسطے اے دتے جان گے بندہ کھانے تو بھی انکار نہیں کرے گا بھوک ہی اتنی لگی ہوئے گی اے کنڈے کھان واسطے تیار ہو جائے گا جدو کھائے گا اندر دیاں آنگڑیاں پاڑ جان گیاں ختم ہو جان گیاں اے گنہگار نو اے سزاواں ملنیاں نے اے دنیا دی اندر ہی اپنے رب نو منا لو اپنے رب دے عذاباں تو بچ جاؤ اپنے رب کو اپنے گناہاں دیاں معافیاں منگ لو قیامت والا دن بڑا سخت دن ہوئے گا لوگوں ساڈے کول تے دنیا دی گرمی برداشت نہیں ہوندی آخرت دی گرمی کیویں برداشت کران گے اے جہنم دے عذاباں نو کیویں برداشت کران گے دنیا دے اندر ساڈے تے تھوڑی جی مصیبت آ جائے پریشانی آ جائے اساں گھبرا جانے ہاں قیامت والے دن رب دا سامنا کیویں کرو گے اے دنیا عارضی ہے دنیا نے ختم ہو جانا ہے اس واسطے اپنے رب دی رضا تے راضی ہو کے دنیا گزارو اپنے نبی دے طریقے دے مطابق اپنی زندگی گزارو دعا کرو اللہ پاک سانو عمل کرن دی توفیق عطا فرمائے وما علینا الا البلاغ المبین